الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شأن حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وصحابك سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك سيدي يا خاتم النبيين اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثناء آقا علیہ السلام دی بارگاہ اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد خالق کائنات جل وعلا دی بارگاہ اقدس دی اندر عاجزانہ دعا ہے رب کائنات ہم سب نو دنیاوی اخروی نفسانی شیطانی تمام شرور تو اپنی رحمت دی حفاظت عطا فرمائے ماہ رمضان المبارک دیاں تمام تر رحمتاں شامل حال فرما کے رب کائنات بخشش اور مغفرت دا پروانہ عطا فرمائے عزیزان گرامی اللہ تبارک و تعالی جل وعلا دے فضل اور توفیق دے نال ماہ رمضان المبارک دے 10 ایام نصیب فرمائے اللہ پاک انہا 10 ایام نو قبول فرمائے جو باقی ایام نے اللہ رب العالمین انہا نو صحیح معنی دے اندر ادا کرنے دی توفیق نصیب فرمائے 10 رمضان المبارک نو دو بہت ہی عظیم نسبتاں حاصل نے ایک ہے 10 رمضان المبارک نو نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وبارک وسلم نے مکہ شریف فتح فرمایا اور دوسرا اس ماہ رمضان المبارک دی 10 تاریخ نو سیدہ خاتون اول حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا مسلمانہ دی پہلی ماں انہاں دا وصال با کمال ہویا میں مختصر وقت دے اندر دونوں نسبتاں دے بچوں ایک نسبت نو عرض کراں گا یعنی حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کراں گا اللہ پاک ہم سب نو دین اسلام دی صحیح سمجھ عقائد اسلام دی صحیح سمجھ اور ان عقائد دی صحت دے اتے اللہ پاک موت نصیب فرمائے قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ 22واں پارہ سورۃ الاحزاب پڑھنے دا شرف حاصل کیتا
اللہ پاک جل وعلا ارشاد فرما رہے ہیں یا نساء النبی لستن کاحد من النساء، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی ازواج تسی باقی جہان دی عورتاں دی طرح نہیں۔ اے میرے حبیب علیہ السلام دی ازواج حضور دیاں بیویاں تسی باقی جہان دیاں عورتاں دی طرح نہیں۔ ایک بیوی دی بات نہیں بلکہ نبی پاک علیہ السلام دی ساریاں بیویاں دی بات ہو رہی ہے۔ فرمایا میرے حبیب صلی اللہ علیہ وبارک وسلم دے حرم دے اندر رہن والیاں اے مستورات اے عورتوں تسی باقی جہان دیاں عورتاں دی طرح نہیں۔ کی مطلب تہاڈا مقام، تہاڈی فضیلت، تہاڈا شرف باقی عورتاں دی بنسبت ہے اللہ دے ہاں بہت ہی بلند ہے، بالا ہے، اس واسطے کہ تانوں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی بنن دا شرف حاصل ہو گیا۔ جنہاں عورتاں نو نبی پاک علیہ السلام دی بیوی بنن دا شرف حاصل ہو گیا، نسبت حاصل ہو گئی حضور علیہ السلام دی بیوی ہون دا، اللہ تبارک و تعالی نے اس نسبت دی اتنی فضیلت بیان فرمائی کہ اس نسبت نال تسی باقی جہان دیا عورتاں تو افضل اور اعلیٰ ہو گئیاں، تسی انہاں ورگیاں نہیں۔ تو جس حبیب دی نسبت دے نال حضور دیاں ازواج باقی عورتاں دی مثل نہیں ہو سکدیاں، او حضور کسی اور دی مثل کیویں ہو سکدے ہیں؟ یا کوئی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مثل کیویں ہو سکتا ہے؟ جس حبیب دے نال نسبت حاصل ہو جائے تے او نسبت بے مثل و بے مثال بنا دے۔ جس حبیب دی نسبت نے عورتاں نو بے مثل و بے مثال بنا دیتا، اور رب دا حبیب بھی بے مثل و بے مثال ہے، اس دے نال دا کوئی اور ہو سکتا؟ ہاں، لوگوں کو قرآن مجید سمجھ نہیں آیا کہ جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے مثل کہندے نے کہ قرآن پاک نے اپنے مثل کیا بھی وہ ساڈے ورگے ہی نے، ساڈے ورگے بشر نے، اتھے کچھ اور معنی ہے، ظاہری الفاظ نہیں دیکھے جاندے، وچ جو معانی چھپے ہونا انہاں معنیاں دے اوتے بھی غور و فکر کیتا جاندا ہے۔ ایک نسبت سرکار دی آئی تے اس نسبت نے نبی پاک دیاں عورتاں نو باقی ساری جہان دیاں عورتاں تو ممتاز اور جدا قرار دے دیتا۔ دوسرے مقام تے اسے صورت احزاب دے اندر ہی اللہ پاک فرما رہے ہیں النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم، میرے نبی اے مسلمانوں تہاڑیاں جاناں تو بھی زیادہ قریب نے، اور میرے نبی دی بیویاں تہاڑیاں ماواں نے۔ حضور صلی اللہ علیہ وسلم دیاں تمام ازواج مطہرات ساڈیاں کی نے؟ ساڈیاں ماواں نے۔ قرآن مجید فرقان حمید دی نصیحتی ہے، ہر انسان نو اس خونی ماں دے اندر او تسلی اور یقین نہیں جتنا یقین حضور علیہ السلام دی ازواج دا اس امت مسلمہ دی ماں ہون دے بارے اللہ پاک نے فرمایا ہے۔ اس واسطے کہ اتھے پروردگار دی گواہی آ گئی، جتھے اللہ پاک دی گواہی آ جائے اتھے کسی طرح دا شک نہیں کیتا جا سکتا۔ حضور علیہ السلام دی ازواج دا اس امت دے ماں ہون دا مطلب اے ہے کہ جس طرح ماں دا ادب احترام ضروری ہوتا ہے، اسی طرح نبی پاک علیہ السلام دی ازواج دا ادب احترام بھی تواڈے تے کی ہے۔ جس طرح ماں دے نال نکاح حرام ہوتا ہے، اپنی ماں نال انسان نکاح نہیں کر سکتا، اسی طرح نبی پاک علیہ الصلاۃ والتسلیم اگر کسی زوجہ نو طلاق دے دین یا حضور پردہ فرما جان تے ازواج نو چھوڑ جان بیوہ، انہاں نال کوئی دوسرا نکاح کر سکتا؟ ولا ان تنکحوا ازواجہ ابدا، اللہ پاک خود فرما رہے ہیں کہ تسی انہاں دے نال نکاح نہیں کر سکتے کیونکہ تہاڈیاں ماواں نے، ماواں دے نال نکاح تو اے مطلب ہے۔ باقی اے نہیں کہ انہاں تو پردہ بھی نہیں،
یا انہاں دے نال سفر کرنا بھی جائز ہے، یہ ہرگز جائز نہیں، نہ انہاں دے نال سفر کرنا جائز اور نہ ہی انہاں نو دیکھنا جائز، انہاں تے پردہ فرض ہے، کیونکہ اللہ قرآن پاک کے دوسرے مقام تے خود فرما رہا ہے وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِن وَرَاءِ حِجَابٍ، جدو تسی سرکار دیاں گھر والیاں کوئی چیز منگنی ہوئے تے پروردگار فرما رہا پردے دے پیچھے رہ کے منگیا کرو، پردے دے پیچھے رہ کے منگیا کرو۔ ماں ہون دا جو معنی ہے صرف اور صرف یہ ہے کہ جویں ماں دا ادب احترام ضروری ہوندہ ہے اور ماں دے نال نکاح حرام ہوندہ ہے، اسی طرح انہاں دے نال تسی نکاح اور ادب احترام ہر صورت ہے۔ تو جو ماں دا ادب احترام نہ کرے لوگ اس نو کی آندے نے، ہر انسان بہتر سمجھدا ہے کہ جو اپنی ماں باپ دا نا فرمان ہوئے، ماں دی بے ادبی کردہ ہوئے، اپنے باپ دا ادب نہ کردہ ہوئے، ہر انسان دے علم دے اندر ہے کہ وہ دے واسطے قرآن مجید دے اندر کی سزا ہے۔ تو جدو قرآن مجید نے فرما دیتا کہ اس میرے محبوب دیاں بیویاں تواڈیاں ماواں نے تے ادب احترام تے فرض ہو گیا، لہذا اسی نہ حضرت خدیجہ نو برا کہہ سکنے ہاں، نہ حضرت اما عائشہ صدیقہ نو برا کہہ سکنے ہاں، نہ حضرت حفصہ نو برا کہہ سکنے ہاں۔ با اختلاف روایات 12 تو لے کے 14 تک دی روایت ہے کہ 14 نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات سن، وہ 14 دیاں 14 ساڑیاں ماما نے تے انہاں دا احترام ساریاں دا ساڈے اتے فرض ہے، اسی انہاں نو کوئی برا بلا کہہ سکدے۔ لہذا انہاں لوکاں نو اپنا انجام معلوم کرنا چاہیے، اپنے گربان دے اندر جھانکنا چاہیے کہ جو حضرت اما عائشہ صدیقہ دے ہوتے نعوذ باللہ تبرہ کر دینے، برا بھلا کہندے نے، گالیاں تک دیندے نے، الحمدللہ ساڑیاں ماما نے تے اسی انہاں دا ادب احترام فرض اور ضروری سمجھنے ہاں۔ یہ قرآن مجید دیاں آیتیں کریمہ 2 تانوں سنائیاں نے، ہن میں تانوں حدیث پاک سنا دینا۔ حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم نے اللہ کو نہ ایک دعا منگی، الفاظ سماعت کر لو، سألت ربی اللہ اتزوج الی احد من امتی ولا یتزوج الی احد من امتی الا کان معی فی الجنت فآتانی ذالک۔ نبی پاک فرماندے نے میں اللہ کو دعا کیتی ہے میرے پروردگار میں اپنی امت دے نال رشتہ کراں یا میری امت دے وچوں جو میرے نال رشتہ کرن، اے میرے اللہ انہاں نو میرے نال جنت وچ رکھ دے، میں جنہاں نال رشتہ کراں یا جو میرے نال رشتہ کرن، فرمایا انہاں نو میرے نال جنت دے اندر رکھ دے۔ سرکار فرماندے نے جدو میں دعا کیتی فاتانی ذالکا، میرے اللہ نے اس دعا نو قبول فرما لیا، میرے اللہ پاک نے میری اس دعا نو کی کر لیا۔ معلوم ہویا نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم دیاں تمام ازواج مطہرات سرکار دے نال جنت دے اندر ہی جان گیاں۔ ان ماواں دے وچوں ایک ماں حضرت سیدہ خدیجۃ الکبریٰ، عابدہ، زاہدہ، مطہرہ، خاتون اول ام المومنین حضرت سیدہ خدیجۃ الکبریٰ جنہاں نو مسلمانہ دی پہلی ماں بنن دا شرف حاصل ہویا۔ انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم دا ساتھ اس مشکل وقت دے اندر دیتا کہ جس مشکل وقت دے اندر لوگ پتھر مار دے سن، تکلیفاں دیندے سن، اذیتاں دیندے سن، ایک غریب تنگ دست سمجھ کے جدو لوگاں نے اپنے تعلقات ختم کر دیتے، لیکن اس آڑے اور مشکل وقت دے اندر اگر سرکار دا کوئی ساتھ دین والا ایسی کہ وہ سیدہ خدیجۃ الکبریٰ سن، سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سن۔ سرکار نے خود انہوں نے احساناں نو تسلیم فرمایا کہ مشکل وقت دے اندر میرا ساتھ دیتا ہے حضرت سیدہ خدیجۃ نبی پاک علیہ السلام نبوت دا اعلان فرمان تو قبل بھی مکہ شریف دے اندر سارے لوکاں دے اندر عفت و پاک دامنی دے اندر امانت و دیانت دے اندر
سیرت و کردار دے اندر، افعال و اعمال دے اندر ایک آپ دی مثالی حیثیت ایسی. آپ نو صادق کہندے سن، امین کہندے سن مکے والے نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم. اسی طرح حضرت سیدہ خدیجۃ الکبریٰ دا لقب اسلام تو پہلو بھی زمانہ جاہلیت دے اندر طاہرہ دے لقب دے نال پکاریا جاتا سی. طاہرہ کون ہے؟ اگر تسی رشتہ کرنا ہوئے، میں رشتہ کرنا ہوئے اپنے بچیاں دا، تے ظاہر بات ہے انتخاب اچھا کرنے ہیں، رشتہ کرن لگیاں اس علاقے دے لوگاں کو معلومات حاصل کرنے ہیں تاکہ کسی برے خاندان دے نال ساڈا واسطہ اور تعلق قائم ہے. تو پروردگار جس حبیب دے اتے اپنی وحی دا نزول فرماوندا ہے، اس حبیب دے واسطے پروردگار نے جنہ رشتیاں دا انتخاب فرمایا، کوئی وہ عام رشتے سن، اور جن ازواج نو اللہ پاک نے منتخب فرمایا کوئی وہ عام ازواج سن. پروردگار عالم جل والا نے ازل تو ہی انہاں دا اپنے حبیب دے واسطے انتخاب کر کے رکھے ہویا سی. ولہذا جس طرح نبی پاک علیہ السلام اعلان نبوت تو پہلو بھی امین اور صادق دے لقب دے نال پکارے جاندے سن، اسی طرح مسلماناں دی پہلی ماں بنن والی خدیجۃ الکبریٰ انہاں نو بھی جاہلیت والے لوگ بھی طاہرہ دے لقب دے نال پکاردے سن. یعنی آپ شروع تو ہی پاک باز عورت سن، شرم و حیا دی پیکر ایک خاتون سن، عالی شان گھرانے دے نال آپ دا تعلق سی، قریشی دے نال، قریشی خاندان دے نال حضرت خدیجۃ الکبریٰ دا تعلق ایسی. اور مالی حیثیت بھی اللہ پاک نے بہت اچھی خاصی بنائی سی. ایک خواب تکیا حضرت خدیجۃ الکبریٰ نے، خواب تکیا کہ اے سورج اتریا میرے گھر دے اندر، اور اس دی اتنی روشنی پھیلی کہ مکے دا کوئی ایسا گھر نہیں جس گھر دے اندر اس دی روشنی نہ پہنچی ہوئے. خواب دی تعبیر اپنے چچا زاد بھائی ورقہ بن نوفل تو پوچھ دیا نے کہ میں انجنج دا خواب تک ہے تعبیر کی ہے. انہوں نے خواب دی تعبیر بیان فرمائی، اے خدیجہ تینوں مبارک ہوئے تو آخر الزمان محمد عربی صلی اللہ علیہ وسلم دی بیوی بننے والی. اس حبیب خدا صلی اللہ علیہ وسلم دے حرم دے اندر آن دی اللہ پاک تینوں توفیق عطا فرمائے گا. وہ کتھے آن گے؟ فی مکہ تھا، مکے دے اندر آن گے. کس خاندان نال تعلق ہوئے گا؟ ورقہ بن نوفل نے خاندان دا تعلق بھی بیان فرمایا. پھر پوچھیا نام کی ہوئے گا؟ نام بھی دسیا، نام انہوں دا محمد ہوئے گا. ایک خواب تکیا اور ایک دفعہ پہلے بھی بشارت سن چکیاں سن. مکے دے باہر ایک میلہ لگدا سی، اوتھے آپ بھی موجود سن. ایک شام تو آیا منجم ستاریاں دے ذریعے خبراں دین والے، اس نے آ کے عورتاں دے اندر اعلان کیتا، اے مکے دی عورتوں، اس مکے شہر دے اندر ان قریب آخر الزمان نبی محمد تشریف لیان والے نے. اگر تہاڈے وچوں کسے کول ہو سکدا ہے تو اس دی بیوی بنن دا شرف حاصل کرو. کسے اور نے اہمیت تے نہ اس نو دیتی، لیکن سیدہ خدیجۃ الکبریٰ نے اپنے دل دے اندر وہ بات بٹھا لی کہ پروردگار عالم جل والا ضرور وہ وقت لے آئے گا کہ مینوں اس حبیب خدا دی بیوی بنن دا شرف حاصل ہوئے گا. انتظار کر دیا رہندیاں سن. حضرت سیدہ خدیجۃ الکبریٰ اللہ پاک نے خواب تے دکھایا ہے، اس خواب دی تعبیر کدی پوری کرے گا تو پھر وقت آیا پروردگار نے اس خواب دی تعبیر بھی پوری کر دیتے. اللہ اکبر. زبان حال نڑ انج کہندی ہے سن، یا رب میری سوئی ہوئی تقدیر جگا دے، آنکھیں مجھے دی ہیں تو مدینہ بھی دکھا دے. یا رب میری سوئی ہوئی تقدیر جگا دے، آنکھیں مجھے
دکھا دے، سننے کی جو قوت مجھے بخشی ہے خداوندی، پھر مسجد نبوی کی اذانیں بھی سنا دے، آنکھیں مجھے دی ہیں تو مدینہ بھی دکھا دے، حشر کو مجھے کو منہ یہ چھپانا نہ پڑے یا رب، محبوب کی کملی میں مجھ کو چھپا دے، آنکھیں مجھے دی ہیں تو مدینہ بھی دکھا دے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا انتظار کر رہی ہیں۔ ایک دن آیا نبی پاک علیہ السلام جلوہ فرمانے ابو طالب دے گھر دے اندر، حضرت عاتقہ سرکار دی پھوپھی جلوہ فرمانے کھانا تناول فرما رہے سن سرکار، آپس دے اندر گلاں ہون لگ پئیاں، ابو طالب تے عاتقہ دیاں کہندے نے محمد اس عمر نو پہنچ چکے نے کہ سانو شادی کر دینی چاہیے، لیکن کی کریے حالات اجازت نہیں دیندے۔ ابو طالب دی مالی حالت بہت زیادہ انہاں دناں دے اندر خستہ سی۔ عاتقہ کہندیاں نے پریشانی والی کدی گل ہے، ایک قافلے چلے نے ملک شام تجارت ولے تے حضرت خدیجہ دے بارے کیا او بھی اپنا مال تجارت بھیج دیاں نے، اس دفعہ کوشش کریے کہ حضرت خدیجہ نو کہیے تجارت واسطے اس دفعہ محمد دا انتخاب کر لیں صلی اللہ علیہ وسلم، تجارت واسطے اس دفعہ حضرت خدیجہ تے پہلے ہی خواب دیکھ چکی ہیں سن۔ ابو طالب چلے خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو کہندے نے اے خدیجہ اس دفعہ اے محمد نو بھیج دے، اللہ بڑیاں برکتاں دے گا، اللہ پاک بڑیاں۔ ابو طالب تے سرکار نو مکے دے سامنے کھڑے کر کے دعاواں منگدے ہوندے سن، اللہ اے سونے چہرے والے دے صدقے بارش دے بدل بھیج دے نا، ایسے سونے حسین چہرے دے صدقے رحمت والے بدل بھیج دینا۔ ابو طالب پہلے دیکھ چکے سن جدو دعا منگ دے سن پروردگار کہت سالی دے دنوں دے اندر رحمت والے بدل بھیج دینا سن۔ اے خدیجہ اللہ بڑی برکتاں دے گا، تجربہ کر کے تبیخ۔ حضرت خدیجہ نے اپنے دل دی تمنا ظاہر کی تھی، اے ابو طالب تو تے اپنے ایک گھر دے قریبی افراد دی سفارش پیا کرنا ہے، اگر تو کسی اور دی بھی سفارش کردا میں اس نو بھی رد نہیں کر سکنا سی، لیکن تو تے مصطفیٰ دی سفارش کر دیتی ہے نا، بس تو جان مینوں قبول ہے۔ حضرت خدیجہ الکبریٰ نے مال تجارت دے کے بھیجیا، اپنا غلام میسرہ نال بھیجیا، اے میسرہ نقل و حرکت دیکھنیاں نے، ایک معمولی آدمی نہیں تیرے نال چلیا، بہت لمبی چوڑی بات ہے، اس دے نقل و حرکت افعال و اعمال کردار جو بھی رستے دے اندر پیش آن مینوں آ کے واپسی دسنے نہیں۔ پھر نبی پاک علیہ السلام گئے، شام دی سرحد دے اندر قافلہ داخل ہویا، ایک بار کلیسا سی، ایک راہب رہندا سی، لمبا چوڑا واقعہ ہے، رستے دے اندر واقعہ پیش آیا، اس راہب نے پیش گوئیاں دسیاں، نبی پاک دی نبوت دی نشانیاں بیان کیتیاں، بدل سایہ کر رہا سی۔ سرکار اگے گئے، تجارت فرمائی، واپس آئے، جدو واپس آ رہے سن مکہ شریف دے قریب قافلہ آ رہا سی، ہلے دور قافلہ سی، حضرت خدیجہ الکبریٰ اپنے مکان دی چھت تے چڑھ کے اپنیاں خادماں دے نال بڑی غور دے نال دیکھ رہی ہیں سن رسول کائنات صلی اللہ علیہ وبارک وسلم انو۔ اے احادیث مبارکہ تسی دیکھ سکتے ہو، جدو مصطفیٰ چل دے سن آپ دے اتے بدل سایہ کر دے سن۔ جدو راہب دے کول گئے سن نا تے راہب نے دعوت پکائی سی، دعوت مشکات دے اندر بھی حدیث پاک موجود ہے، راہب نے دعوت پکائی سی، جدو دعوت پکائی کھانا تیار ہویا تے سارے کھان واسطے ٹر گئے، سرکار نو سامان دے قریب بٹھا کے ٹر گئے، آپ درخت دے تھلے جلوہ فرما سن، نبی کریم صاحب الاولاق نہیں بلکہ
سارے کھان واسطے ٹر گئے، درخت دے تھلے انتظام کیتا ہویا سی۔ رسول کائنات صلی اللہ علیہ وبارک وسلم نو سامان دے کولو بٹھا کے چلے گئے۔ جدو گیا تو راہ پوچھدا کوئی تواڈے وچ رہ تے نہیں گیا؟ کہندے نے سارے آ گئے نے، لیکن ایک چھوٹا جہا بچہ ہے انہوں سامان دے کول بٹھا کے آیا۔ کہنے لگا واہ جی واہ، جس محبوب دی خاطر تہاڈی میں دعوت کیتی ہے وہ دلہا پیچھے چھڑ کے آ گئے۔ براتی آپ کھانا کھان واسطے آ گئے نے تو دلہا پیچھے ہی چھوڑ کے آ گئے۔ یہ تہاڈے واسطے نہیں ہے کھانا تیار ہویا، تسی پہلے ہی اتنے لنگ دے ہو، تجارت واسطے تہاڈے قافلے لنگ دے نے۔ کدی تانوں پہلے پوچھیا سی؟ یا اج ایڈا تہاڈا احترام تے ادب ہے، کھانا جو تہاڈے واسطے پکایا جا رہا ہے تہاڈے واسطے نہیں، یہ کوئی ہور ہستی ہے جو تہاڈے نال ہے، او دی وجہ نال تہاڈا بھی اکرام ہو رہا ہے۔ نبی پاک علیہ السلام نو بلا کے لے آئے، درخت دے تھلے بیٹھے سن نا، تو نبی کریم صلی اللہ علیہ وبارک وسلم پیچھے آ کے بیٹھ گئے۔ درخت دے اندر جگہ نہیں سی۔ جدو سرکار درخت تو باہر بیٹھے، اے مشکات شریف پڑھ لو، نبوت دیاں جڑیاں علامات نے انہاں وچ حدیث موجود ہے۔ سرکار جدو بیٹھے نا سارے درخت دے سایہ تھلے بیٹھے سن، جدو سرکار پیچھے آ کے بیٹھے درخت نے اپنا سایہ الٹا کے سرکار دے ہوتے کر دیتا، سارے دھوپ تھلے آ گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہوتے درخت نے سایہ کر دیتا، بے سایہ دے ہوتے سایہ نے کر دیتا۔ اس محبوب نو تے ضرورت ہی نہیں سایہ دی، اوتھے تے بدل بھی سایہ کر دینے، لیکن درخت بھی خدمت دا شرف حاصل کرنا چاہتا ہے کہ آج مینوں بھی اس حبیب دی خدمت دا موقع نصیب ہو جائے۔ بار صورت آقا علیہ السلام تشریف لے آ رہے سن، حضرت خدیجہ الکبریٰ بالا خانہ دے ہوتے تشریف فرما سن، آپ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو دور تو دیکھ رہی ہیں سن، نال باندیاں بھی ہیں سن، کہندیاں نے دیکھو بلائے کون آ رہا ہے؟ ایک خادمہ کہندی ہے لگدا تے انجے جویں محمد دے نال مشابت رکھدا ہے، جس طرح محمد دے نال حضرت خدیجہ دی محبت دا انداز دیکھو۔ آپ کہندیاں نے اللہ دی قسم اگر اے واقعتاً محمد ہوئے نا تو میں اس خوشی دے اندر تانوں آزاد کر دیاں گی۔ اگر واقعتاً کون ہوئے؟ مصطفیٰ ہوئے، محمد ہوئے تے خوش ہو جاؤ، میں تانوں آزاد کر دیں گی، تانوں آزادی مل جانی ہے۔ پھر واقعتاً ایسے ہی ہویا، جدو سرکار قریب آئے تے وہ مصطفیٰ سن، حضرت خدیجہ نے انہوں نے پھر آزادیت عطا فرما دیتی، دل دی تمنا پوری ہوئی۔ حضرت میسرہ نے حالات بیان فرمائے، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے خود نبی پاک علیہ السلام نے پیغام نکاح بھیجیا۔ عموماً ہمیشہ لڑکے والے پیغام بھیجتے ہیں، بچی والے پیغام انہوں نے خود پیش رفت کی تھی کہ تے میں محروم ہی نہ رہ جاؤں، اس تو بڑی تمنا میری اور کی ہو سکتی ہے۔ آپ دی صرف اور صرف یہی تمنا سی، پروردگار مینوں اس حبیب خدا دی بیوی اور زوجہ ہون دا شرف حاصل عطا فرمائے۔ آپ نے خود پیش رفت کر کے پیغام دے کے خود نبی پاک علیہ السلام دے نال نکاح کیتا۔ 40 سال دی عمر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 25 سال۔ جدو نکاح مبارک ہو گیا، حضرت خدیجہ الکبریٰ نے اپنے سارے مال دے خزانے مصطفیٰ دے قدماں دے اوتے ڈھیر کر دیتے۔ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا، وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا۔ اللہ فرماندا میرے حبیب اسی تانوں تنگ دست پایا سی تے اسی تانوں خوشحال کر دیتا، غنی کر دیتا۔ او غنی کرا دے مال دے ذریعے، اگرچہ ضرورت نہیں سی او محبوب اللہ دا خالی پھونک لگائے تے اے پہاڑ سونے دے بن جان، اے درخت چل کے سلامیاں پیش کر دینے، لیکن حضرت خدیجہ الکبریٰ نو اے شرف عطا کرنا سی کہ سب تو پہلے جس نے اسلام دی تبلیغ اور خدمت دے اندر اپنا مال پیش فرمایا ہے اس نو سیدہ خدیجہ الکبریٰ کہہ دینے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم نے بڑی خوشحال خوشگوار زندگی انہاں دے نال گزاری۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم فرماؤندے نے کہ وہ بہترین عورت ہے، سب تو بہترین عورت ہے، بہت ہی اچھی عورت ہے۔ جب شوہر اس دا گھر دے اندر آئے تے اس نو دیکھ کے اس دا دل خوش ہو جائے، فرمایا وہ سب تو بہترین عورت ہے۔ فرمایا مینوں بڑا غم ہوندا ہے، بڑیاں تکلیفاں ہوندیاں نے، لیکن جدوں میں گھر دے اندر حضرت خدیجہ الکبریٰ نو دیکھنا تے میریاں ساریاں تکلیفاں دور ہو جاندیاں نے، میرے سارے غم کی ہو جاندے نے۔ فرمایا خدیجہ
عورتاں دے وچوں سب تو بہترین عورت ہے، خدیجہ عورتاں دے وچوں سب تو بہترین عورت ہے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن مینوں رشک آیا حضرت خدیجہ الکبریٰ تے، سرکار بہت زیادہ تذکرہ کردے سن، حضرت خدیجہ الکبریٰ دا بہت زیادہ تذکرہ فرماندے سن حضرت خدیجہ دا۔ ایک دن حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی ہمشیرہ آئیاں نبی پاک علیہ السلام کو اجازت طلب کر دیاں نے، یا رسول اللہ حالہ بنت خویلد، انہ دا نام سی حالہ بنت خویلد، خدیجہ الکبریٰ دیا ہمشیرہ نے عرض کر دیاں نے یا رسول اللہ مینوں آن دی اجازت عنایت فرماؤ۔ حضرت خدیجہ الکبریٰ دا دنیا تو وصال ہو گیا سی، آپ دنیا تو پردہ فرما گئیاں سن۔ حضرت حالہ بنت خویلد حضرت خدیجہ الکبریٰ دی ہمشیرہ نے جدو اجازت طلب فرمائی، میرے آقا نے اجازت عطا فرمائی تے نالے حضرت خدیجہ دا تذکرہ شروع فرما دیتا، فرمایا کدی اند خدیجہ اوندیاں سن، خدیجہ بھی کدی اندی اوندیاں سن، اے اللہ خدیجہ بنت خویلد، اے اللہ خدیجہ بنت خویلد، پھر نال کہندے سن اے اللہ حالہ بنت خویلد، اے خدیجہ دی ہمشیرہ ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والتسلیم بہت زیادہ تذکرہ فرماندے سن۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا عائشہ صدیقہ کہندیاں نے مینوں ایک دن رشک آیا، حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم بہت زیادہ انہاں نال پیار فرماندے نے۔ میں عرض کرنی یا نبی اللہ پاک نے تانوں بہترین ازواج عطا فرما دتیاں نے، اس دے باوجود ایک بوڑھی عورت دا تسی تذکرہ نہیں چھوڑ دے، ہر وقت خدیجہ الکبریٰ دا تذکرہ کردے رہندے ہو۔ میرے آقا فرماندے نے عائشہ خدیجہ دے بارے میں نو تکلیف مت دیا کر، اس واسطے کہ خدیجہ میری اور رفیقہ حیات ہے۔ جدو زمانے والے کہندے سن اے محبت جھوٹا ہے، لیکن خدیجہ کہندی سی محمد سچے نے۔ اس وقت میرے تے ایمان لے گیا یہ جدو حالے کسی نے بھی ایمان نہیں سے لیادا میرے ہوتے۔ حضرت خدیجہ سب تو پہلے اسلام قبول کرنے والیاں نے، اور فرمایا خدیجہ میری او بیوی ہے۔ جدو لوگاں نے مینوں ایک تنگ دست سمجھ کے اپنے تعلقات توڑ دیتے سن، حضرت خدیجہ نے اپنے مال دے خزانے میرے قدماں تے ڈھیر کر دیتے سن، اور فرمایا خدیجہ میری او بیوی ہے، اللہ پاک نے مینوں ساری اولاد حضرت خدیجہ تو عطا فرمائی، کسی اور بیوی تو نہیں عطا فرمائی۔ او فرمایا میری بیوی ہے، اس دے بارے مینوں تکلیف۔ نبی پاک علیہ السلام جلوہ فرمانے حضرت جبریل امین حاضر خدمت ہوئے، عرض کردے نے یا رسول اللہ اے ہونے خدیجہ تواڈے کول آن لگیاں نے۔ مشکات دے اندر حدیث پاک موجود ہے، باب ازواج النبی صلی اللہ علیہ وسلم دے اندر، عرض کردے نے یا رسول اللہ ہونے خدیجہ تواڈے کول آن لگیاں نے، انہاں نے برتن دے اندر کھانا تیار کیتا ہویا، تواڈے واسطے سالن بھی رکھے ہویا ہے، جدو تواڈے کول آن انہاں نو اللہ دی طرف سلام آکھیا جے، ومنی نالے میں جبریل دی طرف بھی سلام آکھیا جے، اللہ دا بھی سلام کہنا اور میں جبریل دا بھی حضرت خدیجہ نو سلام کہنا، اور حضرت خدیجہ نو جنت دے اندر اس محل دی خوشخبری سنا دیو جو پروردگار نے خاص موتیاں دا خدیجہ دے واسطے تیار فرمایا ہے، جس محل دے اندر کوئی شور و شغب نہیں، کوئی شور و غل نہیں، سکون ہی سکون تے امن ہی امن پروردگار نے انہاں دے واسطے جنت وچ رکھے آئے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا سرکار فرماندے نے جدو میں دیکھنا تے میرا غم، بولو میرا غم، صوفیاء اکرام فرماندے نے نیک صالح زوجہ اس نو کہندے نے جس دی تمنا اللہ دا خوف ہوئے اور
قناعت پسندی ہوئے اور جس دا زیور شرم و حیا عفت اور پاک دامنی ہوئے اور جس دا مشغلہ پروردگار دی عبادت تو بعد اپنے میاں دی اپنے زوج دی خدمت کرنا ہوئے اور جس دی ہمت آخرت دی تیاری مقصود ہوئے اس نو نیک صالح زوجہ کیا جاتا ہے جو کہ یہ ساریاں صفتاں حضرت خدیجہ الکبریٰ دے اندر کمال درجے دیاں پائیاں جا رہی نے۔ اللہ پاک ایسیاں صفتاں ساڑیاں عورتاں نو عطا فرمائے، اس زمانے دیاں عورتاں نو بھی پروردگار ایسیاں صفتاں عطا فرمائے، ایسا انہاں نو کردار عطا فرمائے۔ میرے آقا کریم علیہ السلام فرماندے نے میری امت دے 3 قسم دے لوگ زیادہ عرصہ جہنم دے اندر رہن گے۔ 3 قسم دے لوگ فرمایا پہلے او نے جڑے بہت موٹے نے حقیقت دے اندر دبلے نے، اور دوسرے او لوگ جو لباس تے پوندے نے لیکن حقیقت دے اندر ننگے نے، اور تیسرے او لوگ جو ہیں تے عالم لیکن حقیقت دے اندر جاہل نے۔ صحابہ اکرام عرض کردے نے یا نبی اللہ اس دی تفسیر بھی ارشاد فرما دیو، اس دی تفسیر کیے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جڑے بہت زیادہ موٹے نے ہیں دبلے پتلے انہاں تو مراد او عورتاں نے جو بہت زیادہ موٹیاں نے صحت مند نے لیکن دین تو خالی نے، انہاں دے اندر دین دا کوئی کم نہیں پایا جاندہ، یا انہاں پاک بعد عورتاں دی کوئی سیرت و کردار والی گل انہاں دے اندر نہیں پائی جا رہی۔ فرمایا اے بہت موٹیاں نے لیکن دبلیاں نے۔ دوسریاں عورتاں نبی پاک علیہ السلام نے فرمایا لباس تے پاندیاں نے لیکن لباس اس قسم دا ہوندا ہے کہ جدی نال ستر پوشی نہیں ہوندی بلکہ جسم دا انگ انگ نظر ہوندا ہے، ہر ایک ایک عضو نظر ہوندا ہے۔ فرمایا کپڑے تے پوندیاں نے لیکن حقیقت دے اندر ننگیاں نے۔ اور تیسرا بندہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا او آدمی جو دنیا دے معاملات تے خوب جاندا ہے، دنیا دے معاملات دے اندر تے اس نو بہت زیادہ علم ہے لیکن دین دا علم نہیں رکھدا، اس نو دین دے بارے کچھ معلومات نہیں، دینی معلومات مسائل دے بارے اس نو کوئی معلومات نہیں۔ فرمایا ہے تے اے عالم لیکن حقیقت دے اندر جاہل ہے، انہاں نے بہت زیادہ جہنم دے اندر عرصہ رونا ہے۔ اللہ پاک سنو انہاں صفتاں دو پناہ عطا فرمائے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا او عورت جو اس حال دے اندر فوت ہوئے کہ اس دا شوہر اس دے اتے راضی ہوئے، فرمایا جنت دے 8 دروازے نے، جدھر دی مرضی داخل ہو جائے اللہ نے اس نو روکنا ہی نہیں۔ حضور علیہ السلام نے فرمایا اگر میں سجدہ کرنا اللہ تو سوا جائز قرار دیندہ میں عورت نو حکم کردہ کہ اپنے میاں نو سجدہ کرے۔ کس نو سجدہ کرے؟ اپنے میاں نو سجدہ کریں۔ لہذا نیک صالح عورت ہو جدو میاں بارو دین دی تبلیغ کر کے گھر دے اندر داخل ہوئے یا اپنے محنت مزدوری کر کے گھر دے اندر داخل ہوئے اس دے غم دے اندر اضافہ نہ کرے بلکہ اس دے بوجھ نو ہلکا کرے۔ حضرات محترم وقت آخر میں اپنے مضمون نو مکمل کرنا چاہنا زیادہ وقت ہو جائے گا۔ جدو حضرت خدیجہ الکبریٰ دا وقت آخر آ گیا، ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم قبر دے اندر داخل ہوئے، بہت زیادہ بیمار سن۔ میرے آقا کریم علیہ السلام نو عرض کر دیا نے یا رسول اللہ مرض دی تکلیف بہت زیادہ ہے۔ میری آقا علیہ السلام دے اکھاں دے اندروں آنسو تیر گئے، آپ روندے روندے دعا کر دینے اللہ کریم دی بارگاہ اندر صحت و عافیت دی سلامتی دی، نالے فرما دینے اے خدیجہ گھبرا نہیں، غم نہ کر، پریشان نہ ہو، اللہ پاک نے جنت نو تیری زیارت دا مشتاق بنا دیتا ہے۔ جنت تیری زیارت دا کی رکھ دی ہے؟ حضرت خدیجہ عرض کر دیا نے یا رسول اللہ میں موت تو نہیں ڈر دی، میں موت دا غم نہیں کر دی، مرنا تے برحق ہے، لیکن یا نبی اللہ میں نو اس چیز دا ڈر رہے بس قاصد اجل آئے گا میں دنیا تو پردہ کر جاواں گی، میری روح برباد کر جائے گی، میں نو اس بات دا غم میں کہ جدو میں اس دنیا تو چلی جاواں گی میں نو اے
نبوت دی صحبت نصیب نہیں ہونی، میں تواڈے تو جدا ہو جاواں گی، تواڈی جدائی تو مینوں غم پیا ستوندا ہے۔ او ایک شاعر کہندا ہے کہ مجھے مرنے کا ڈر نہیں، مرنا تو برحق ہے، لیکن میں اس لیے غم زدہ ہوں کہ میرے مرنے کے بعد تو کسی اور کی جان بن جائے گا، تو کسی اور کی زندگی بن جائے گا۔ حضرت خدیجہ کہندیاں نے یا رسول اللہ مینوں بس اے غم ہے، بس تھوڑی دیر میرے سامنے کتاب الاستیعاب دے اندر موجود ہے، یا رسول اللہ میرے سامنے بیٹھ جاؤ، میں اس ودوحا دے چہرے دی زیارت کرنا چاہنی ہاں۔ اس چہرے دے متعلق اللہ فرماندا ہے قد نرا تقلب وجهك في السماء، اللہ پاک فرماندا ہے حبیب جدو تسی اپنا چہرہ آسمان وال اٹھاندے ہو تے اسی ویکھ رہے ہیں، میں بھی دیکھنا تے میرے نال فرشتے بھی اس چہرے دی زیارت کر رہے ہیں۔ جس چہرے دا شوق پروردگار رکھدا ہے، میرے سامنے تھوڑی دیر بیٹھ جاؤ، میں تواڈے چہرے دا دیدار کر کے تاکہ اپنی آخرت دا توشہ تیار کر لواں۔ اکبر دیاں چہرہ مصطفیٰ دے اوتے نے عرض کر دیاں نے یا رسول اللہ ایک زندگی دا حصہ تواڈے نال گزاریا ہے، اگر زندگی دے اندر کوئی خطا ہو گئی ہوئے تے درگزر کرنا۔ کیا کرنا؟ یہ ہے پاک باز وفا شعار بیوی، آپ کی خدمت میں کوئی کوتاہی ہو گئی ہو تو یا رسول اللہ معاف کرنا، معافی عطا کرنا۔ یا رسول اللہ قیامت والے دن خدیجہ نو بھول نہ جایا جے، اپنے نال ہی رکھیا جے، اور قیامت والے دن اس خدیجہ دی سفارش کر دیا جے، بخشش دی دعا کر دیا جے۔ مینوں یقین کامل ہے اگر تسی دعا کر دیو گے اللہ میرا بیڑا پار فرما دے گا۔ اللہ اکبر، تینوں قوت بخشی مولا، ساری امت بخشائے، ہندیاں زور سوال نہ موڑی، تاہی نبی کریم کہلائے۔ مینوں علم ہے کہ پروردگار نے بڑیاں بڑیاں طاقتاں عطا فرمائیاں نے، پروردگار نے تنوں بڑا کمال عطا فرمایا ہے، لہذا مینوں بھول نہ جانا، اتھے مینوں یاد رکھنا، میری سفارش کر دینا۔ اور ایک بات میں کہنا چاہنی ہاں لیکن تواڈے سامنے عرض کرنے دی مینوں ہمت نہیں، میں اپنی بیٹی فاطمہ نو کہہ دینی ہاں، اے بیٹی فاطمہ تنوں دس دے گی۔ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو عرض کر آپ فرماندیاں نے خدیجہ الکبریٰ اے بیٹی اپنے ابا جان نو کہہ دیو کہ مینوں او چادر عطا فرما دیو جس چادر نو سے بے تن کر کے بیٹھے ہوندے ہو اللہ دا پیغام آ جاندا ہے۔ اللہ اس چادر دے بارے کہندا یا ایھا المدثر یا ایھا المزمل، اے چادر اوڑھنے والے محبوب، لاہ مکھ تھی مخاطت برد یمن، من باوری شکل دکھاؤ سجن، اوہا مٹھڑیاں گالی علاؤ سجن، جو ہمرا وادی سن کریاں۔ پیر میر علی شاہ کہندے نے آپ ہمرا وادی دے اندر سوتے سن تے اتھے سرکار دا جلوہ نصیب ہویا سی، تے بعد جدو کدی یاد ہوندی سی نا وہ ہمرا وادی دی جتھے سرکار دی زیارت نصیب ہوئی سی، تے آپ اے پڑھ دے ہوندے سن سونیا وہ چادر ہٹا دیو، ایک مکھڑا فیری دکھا دیو جڑا اتھے دکھایا سی، مٹھیاں مٹھیاں گلاں جو ہمرا وادی دے اندر کیتیاں سن، او گلاں کرن دا ایک بار پھر موقع عطا فرماؤ۔ اے فاطمہ نبی پاک علیہ السلام ورد کرو کہ مینوں او چادر عطا فرما دیو جو اپنے زیبے تن کر کے رکھ دیو۔ اللہ کریم وحی نازل فرماوندا ہے
کیوں؟ اس واسطے کہ میں امید کرنی ہاں اگر مینوں دے اندر کفن دتا گیا اللہ مینوں بخش دے گا۔ اس چادر چ مینوں کفن دے دیتا گیا، اللہ کی فرمائے گا؟ اے سنیاں والا عقیدہ مسلماناں دی پہلی ماں نے عطا فرمایا ہے کہ جنہ کپڑیاں نو بزرگاں دے نال نسبت حاصل ہو جائے انہاں کپڑیاں تو برکت حاصل کرنا اے مسلماناں دی پہلی ماں خدیجہ الکبریٰ دا عقیدہ ہے۔ پھر مصطفیٰ کریم انکار نہیں فرمایا یا اے نہیں فرمایا اے خدیجہ انج نہیں کریدا یہ غلط ہے، بلکہ حضرت خدیجہ نے دل نو تسلی دیتی، فرمایا لو اردت جلدی لا آتیتک یا لا آتیتک، وفی روایت با اختلاف روایات آپ سرکار فرماندے نے اے خدیجہ تو میرے کو چادر طلب فرمائی، چادر تے بڑی دور دی بات ہے، اگر تو میرے کو میرے جسم دی جلد طلب کر دی میں محمد اپنے جسم دی جلد اتار کے میں تینوں عطا کر دیندا۔ یہ ہے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وبارک وسلم کا اپنی ازواج کے ساتھ سلوک۔ 10 رمضان المبارک 10ویں ماہ نبوت، نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم 10ویں سال مل کے نبوت دے 10ویں سال آپ انتقال کر گئیاں۔ سرکار نے پھر اپنے اس چادر دے اندر کفن بھی دیتا اور قبر دے اندر اتارن واسطے سرکار خود اترے، جتھے حضرت خدیجہ الکبریٰ نو سرکار نے رکھیا اتھے سرکار علیہ السلام لیٹے اور اتھے اپنی زوجہ نو رکھیا۔ اج بھی عاشقان مصطفیٰ جنت البقیع دے اندر بارو جاڑیاں دی زیارت کردے نے اس اپنی ماں دی جس ماں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مشکل وقت دے اندر ساتھ دیتا۔ 65 سال دی عمر دے اندر آپ اس دنیا تو پردہ فرما گئیاں۔ اللہ تبارک و تعالی جل وعلا ہم سب نو عقائد دی صحت اور سلامتی عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔